دنیا بھر وچ وسدے 25 کروڑ توں ودھ پنجابیاں دے دل دی دھڑکن بھلیکھا ٹی وی۔ تہاڈا من پسند بھلیکھا ٹی وی جو بھلیکھا نئیں پاندا، راہ پاندا اے۔ تے اوسے بھلیکھا ٹی وی دے پروگرام گل بات دے نال حاضر تہاڈی سیوا وچ تہاڈا سیوک۔ مینوں تسیں ایہہ دسو، تسیں تعلیم دے بارے کی جاندے او؟ ٹھیک اے، من لیا تسیں کدی سکولے نئیں گئے، کالج نئیں گئے، یونیورسٹی نئیں گئے، لیکن فیر وی آفٹر آل یار، تعلیم دے بارے بندے نوں کجھ نہ کجھ احساس تے ہوندا ای اے نا۔ ہن پنجاب دے وچ جنی کو ناخواندگی اے، اس ناخواندگی نوں یا ان پڑھتا نوں مکان دا اک بڑا جھٹکا جیہا طریقہ اے، اور اوہ طریقہ اے وایا بٹھنڈہ نظام تعلیم۔ تے اج دی ساڈی ساری گل بات اے وایا بٹھنڈہ نظام تعلیم دے اتے کہ اج وی اگر پنجاب دے وچ اوہ بچے بچیاں جیہڑے کہ بے روزگار نیں، پڑھے لکھے نیں، اوہ وایا بٹھنڈہ نظام تعلیم رائج کر کے نہ صرف ایہہ کہ اپنی بے روزگاری مکا سکدے نیں، بلکہ پنجاب وچ کھلری ان پڑھتا نوں وی مکا سکدے نیں۔ ایہہ وایا بٹھنڈہ نظام تعلیم ہے کی؟ ایہہ انگریزاں دے ویلے توں اک متبادل نظام تعلیم ٹریا آ رہیا اے، جس نوں اسیں وایا بٹھنڈہ کہندے آں۔ اس نظام تعلیم دے مطابق جے تسیں کدی وی سکول دا منہ نئیں ویکھیا تے تہانوں شوق اے پڑھن دا، تے اوہدا اک سوکھا جیہا طریقہ اے کہ تسیں ادیب عالم دا امتحان پاس کرو، کلی انگریزی نال چھیویں دی جیہڑی انگریزی اے کلی، اوہ دیو تے تسیں سمجھو کہ پرائمری پاس ہو گئے۔ تے جے تسیں ادیب عالم کیتا اے تے کلی انگریزی نال تسیں مڈل دا امتحان دے کے تسیں مڈل دی سند بورڈ توں لے سکنے او۔ تے جے تسیں ادیب عالم دا امتحان پاس کیتا اے تے کلی انگریزی دا امتحان دے کے میٹرک دا، تہانوں میٹرک دی سند مل سکدی اے۔ ہن ایہہ وایا بٹھنڈہ نظام تعلیم جیہڑا اے، ایہہ ہو سکدا اے تسیں اس دے بارے نہ سنیا ہووے، لیکن ایہہ تہانوں میں دس دیاں کہ ساڈے پنجاب دے وچ، خاص طور تے لاہور دے وچ تے پنجاب دیاں بہت ساریاں تھاواں تے وایا بٹھنڈہ نظام تعلیم دے ادارے قائم رہ چکے نیں۔ مثلاً کسے زمانے چ کریکل چوک ہوندا سی، بلکہ اج کل وی اے۔ اوتھے اک اینگلو پنجابی کالج سی تے اوہ اینگلو پنجابی کالج سی، رسالے پنج دریا دا دفتر سی، جتھے چوہدری محمد افضل صاحب اینگلو پنجابی کالج چلاندے سن۔ جیہڑے بچے بچیاں کدی سکول نئیں گئے، پڑھن دا شوق سی، اوہناں نوں ادیب عالم کرواندے سن تے جیہڑے بچے بچیاں اگانہہ پڑھنا چاہندے سن، اوہناں نوں فاضل پنجابی کرواندے سن۔ ادیب عالم طرح فاضل پنجابی وی، اگر تسیں فاضل پنجابی کیتا اے تے کلی انگریزی دے نال ایف اے تے بی اے دا امتحان دے کے تسیں گریجویٹ ہو سکنے او۔ تے وایا بٹھنڈہ نظام تعلیم دے تحت جس زبان دے وچ تسیں فاضل کیتا ہووے، جے اوہدے چ ماسٹرز کرو گے تے تہانوں ایم او ایل دی ڈگری وکھری لبھدی اے، جیہدے پبلک سروس کمیشن دے وچ وی نمبر ہوندے نیں تے اگانہہ لیکچررشپ لئی وی خاصی اوہناں نوں توجہ دتی جاندی اے تے خاصا اوہناں نوں، کی کہنا چاہیدا اے کہ بہتر میرٹ دے وچ گنیا جاندا اے۔ ایہہ اک رسالہ نکلدا سی لہراں، بلکہ اج کل وی نکلدا اے، کہ اوس لہراں رسالے دے ایڈیٹر وی، ڈاکٹر صاحب وی اینگلو پنجابی کالج چلاندے رہے نیں۔ تے ساڈے پنجاب دے اوہ بچے بچیاں جیہڑے کہ میٹرک دی انگریزی پڑھا سکدے نیں، ایف اے دی انگریزی پڑھا سکدے نیں، بی اے دی انگریزی پڑھا سکدے نیں، تے اوہناں نوں چاہیدا اے کہ دو چار کرسیاں، منجیاں پیڑھیاں چکن تے بیٹھک دے وچ ای کالج کھول کے بہہ جان، تاکہ اوہ سارے، بہت سارے ساڈے سرکاری ملازم جیہڑے تعلیم پوری نہ ہون دے باعث ترقی نئیں کر سکدے، اوہ وی وایا بٹھنڈہ نظام تعلیم دے تحت matric, F A, be a, M اے کر سکدے نیں۔ تے ساڈے پنجاب دے اوہ منڈے کڑیاں جیہڑے کہ بہتے پڑھے لکھے نئیں لیکن پڑھنا چاہندے نیں، لاء کرنا چاہندے نیں، کجھ ہور کرنا چاہندے نیں، اوہ وی فاضل پنجابی دے راہیں ماسٹرز ڈگری کر سکدے نیں۔ جیہڑے کدی سکول نئیں گئے، اوہ ادیب عالم کر کے اوہ میٹرک تک دی تعلیم حاصل کر سکدے نیں۔ ہن تسیں ایہہ ویکھو کہ اس دا فائدہ کی اے؟ اس دا فائدہ ایہہ ہے کہ اس دے نال پنجابی زبان دی بڑھوتری وی ہوندی اے۔ اوہ ایس لئی کہ فاضل ہووے یا ادیب عالم ہووے، ایہہ چار زباناں چ ہوندا اے، پنجابی، اردو، فارسی تے عربی دے وچ۔ کہ تسیں اگر جس زبان دے وچ فاضل کیتا اے، فرض کیتا تسیں فاضل پنجابی چ فاضل کیتا اے، تے تسیں ایم اے پنجابی کرنے او تے تہانوں دو ڈگریاں لبھدیاں نیں، اک ماسٹرز دی ڈگری تے اک ایم او ایل دی ڈگری لبھدی اے۔ تے ایس لئی کوشش کرو کہ بے روزگاری دا رونا پٹنا چھڈو تے کتے وی کسے کھوکھے توں کوئی بینچ چکو، اوتھے بہہ کے کالج کھول لو۔ بیٹھک دے وچ منجا ڈاہو، اوتھے بہہ کے تسیں کالج کھول لو، اینگلو پنجابی کالج۔ تے ان پڑھتا مکان لئی بالاں نوں، وڈیاں بالاں نوں، یا کی کہنا چاہیدا اے کہ ہور وی وڈیاں بالاں نوں، بزرگاں نوں تسیں پڑھنے پاؤ، فاضل پنجابی کرواؤ، ادیب عالم کرواؤ تے راہ ٹورو۔ گل نکی جیہی۔ یار فاروقا، کی بنے گا ایس دنیا دا؟ مینوں تے کوئی سمجھ نہیں، تہانوں ہے جے سمجھو تے سمجھاؤ، کہانی بنے لاؤ۔ گل نکی جیہی۔